کہندے چم کے حلیمہ سرکار نو شالا نظر نہ لگے میرے لال نو نظر نہ لگے میرے لال نو جاندی واری ڈاچی میری پیچھے پیچھے رہی ہے آندی واری سارے تو اگے لنگ گئی ہے جاندی واری ڈاچی میری جاندی واری ڈاچی میری پیچھے پیچھے رہی ہے آندی واری سارے تو اگے لنگ گئی ہے آندی واری سارے تو اگے لنگ گئی ہے پر لگ گئے نے اٹھنی دی چال نو پر لگ گئے نے اٹھنی دی چال نو شالا نظر نہ لگے میرے لال نو نظر نہ لگے میرے لال نو کہندے چم کے حلیمہ سرکار نو شالا نظر نہ لگے میرے لال نو میں کہا پتہ نہیں کی گل ہے دسنا نہ چاہتے ہونگے میں بھی دوبارہ نہیں پوچھا ہوں ایک دو منٹوں تو بعد بولے تے کہنے لگے حافظہ میں اس بچی دے بارے پوچھ دے سی کی دساں اس بچی دا باپ شراب پیندا ہے شراب دا نشہ کردا ہے تے 2 سال ہو گئے میری بیٹی نو روز کے بیٹھے ہوں میرے گھر دے اندر شراب پیندا ہے تے شراب دا نشہ کردا ہے میں شرطاں لا دتیاں نے اپنی بیوی بیٹی نو چھڑ دے یا اے پیڑا کم چھڑ دے آندے نے میں تے سزا دے طور تے آکھیا سی میں تے بائیکاٹ اس واسطے کیتا سی تاکہ انہوں سزا ملے اپنی بیوی تے بیٹی دی محبت دے اندر یہ غلیظ تے پیڑا کم چھڑ دے ایتھے جننے بھی صاحب اولاد آیا ہو ویرو پتران دی کھچ کنوں نہیں ہوندے تیاں نال پیار کنوں نہیں ہوندا اپنے خون دی کھچ کنوں نہیں ہوندے پتران نال پیار کنوں نہیں ہوندا قسم پتر دے کنڈا بھی وجہ تے باپ دا کلیجہ تڑپ جاندا ہے بنا بیٹی دے کنڈا بھی وجہ تے ماں دا کلیجہ ٹوٹ جاندا ہے ہر بندے نو کھچ ہوندیاں اپنیاں تیاں دی ہر بندے نو کھچ ہوندی اپنے خون دی دی اپنی اولاد دی آندے نے میں تے سزا دے طور تے آکھیا سی وہ بدبخت آندا ہے رکھڑیاں نے تے رکھ لے کلڑیاں نے تے کل دے میں دوواں نو چھڑ دواں گا پر شراب نہیں چھڑاں گا دوواں نو چھڑ دواں گا پر میں کم نہیں چھڑاں گا اس واسطے میرے ویروں میں کہنا ہے پیڑاں ہوندیاں نے رونقاں بگانیاں ساڈا کالا دور بابلاؤ جدوں چڑھن پیڑاں نو جوانیاں ویر دن دے دور بابلاؤ اچھا بولنیوں ویر اگے بولیاں بیگانے ہاتھ ڈور بابلاؤ نیوی پاکے اتھے تور جانیاں جتھے دین تور بابلاؤ دکھڑا دل داؤ نہ کسے نو سنونیاں جتھے دین تور بابلا تیاں دورناؤ ویاویں ویکھی بابلاؤ ایدہ لے کے کونا ہوں گا رواں تک تک دل ڈوب جاؤں گا ایدہ لے کے کونا ہوں گا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ جنہ ہی تمائے یہ نہ سلام دا جواب دی آواز نہیں ہے ذرا محبت نال پیار نال سلام دا جواب دیو تے پورا دیو قاری آصف صاحب بڑی محبت کر دینے علماء ماشاءاللہ خاص طور تے میرے نال میں انہوں نے کہاں گا کہ اتھے نہ بہت دور جا کے اتھے آجو قریب سٹیج تے کرسی تے آجو جگہ موجود ہے اتھے آجو نیڑے تے تسی پھب دے سٹیج تے کرسی تے ہو اللہ تو دنیا آخرت دے عزتاں تا فرمائے تے سلام دا پورا جواب دے تے 3 نیکیاں مل دیاں نے تے تسی ذرا محبت نال سلام دا جواب دیو تے پورا دیو تاکہ اسی 3 نیکیاں لے لئیے کیونکہ پورا سلام دا جواب دے آئیں 3 نیکیاں مل دیاں نے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفا اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم
بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد سب پڑھو صلی اللہ ایک باری درود پڑھیے نا تے اللہ 10 رحمتاں نازل کر دینے 10 گناہ معاف کر دینے 10 نیکیاں چ نامہ اعمال چ اضافہ ہوندا ہے تے 10 درجے بلند ہوندے نے ایک باری درود پڑھیے تے 40 رحمتاں ملدیاں نے کنیاں ایک کرا ذرا مسجد گونج ہے جنے بندے بیٹھے ہو صلی اللہ کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ستا اٹھ کے کدی نہیں کوئی خوش ہویا بڑے ستے جگا کے ویکھیا کتے جیا نہیں وفادار ڈٹھا ٹکر سکاوی پا کے ویکھیا تے کر مالک دا ہرگز نہیں چھڑدا بڑی وار ترا کے ویکھیا توتا جدوں وی چھڈیے اڈ جاندا لوکاں چوریاں کھوا کے ویکھیا تے ڈنگ مارنوں کدے نہیں سپ رہندا کئیاں دودھ پیا کے ویکھیا بنا مطلبوں کدے نہیں کوئی یار بنیا بڑے یار بنا کے ویکھیا تے سارے واہ واہ کر کے ٹر جاندے بڑے شیر سنا کے ویکھیا نہیں مزہ کتے بھی قرآن و حدیث جیا لوکاں واجے وجا کے ویکھیا تے بوہے بوہے تو منگنا بری گلیں تے بری چیز نہیں کوئی سوال ورگی ہستی ویکھی نہیں کوئی اس جگ اندر بیبیاں مینا دے سونے لال ورگی تے روزی جنوی کما لوے روزی جنوی کما لوے کوئی بندہ نہیں جے روزی کوئی رزق حلال ورگی
عطاءاللہ کنیاں صدیاں گزر گئیاں کدے سنی نہیں آذان بلال ورگی تے سیانے کہندے نے جڑی ہووے خواب پیڑی ہندیوں صدییں تبیر چنگی کئی پھل کھان دے وچ ہیں کوڑے پر ہندیوں نہ دیے تسیر چنگی تے بندیاں وچوں کئی بندے انج دے نے اندروں گندے تے اتو تصویر چنگی چنگا اس نو جان تو عطاءاللہ مدنی جس بندے دی ہوئے اخیر چنگی اللہ سونے اس وقت جننے بچے بزرگ نوجوان مسجد وچ موجود ہیں پردے چ میری اماں بہناں اللہ جدو سڑتے موت دا وقت ہے خاتمہ بالایمان فرما دے اے جڑا وقت ہے نا اے قبولیت دا وقت ہے کیڑا وقت ہے ہولی بولو کہ بار سونی نہ لوے کیڑا وقت ہے قبولیت دا وقت ہے تے جننے بندے تسی اس وقت مسجد وچ موجود ہو نا تو آڈے تو کئی درجے زیادہ اس ٹائم مسجد وچ اللہ دے نورانی ملائکہ رحمت والے فرشتے بیٹھے کون بیٹھے نے فرشتے رحمت والے تے تیسرے نمبر تے میرے سونے نبی پاک نے فرمایا ہے اللہ مسافر دی دعا رد کر دے مسافر گنہگار بھی ہوئے نا تے میرا رب پھر بھی دعا قبول کر دے میں اپنے واسطے تواڈے واسطے نا دعا کرن لگا ذرا محبت نال با آواز بلند با یک زبان ہو کے آمین کہہ دیا جے انشاءاللہ قبولیت دا ٹائم ہے فرشتے ساڈے وچ بیٹھے نے اللہ اس اجتماع دے اندر جننے بچے بزرگ نوجوان موجود نے جننے چہرے اس وقت موجود نے مسجد دے اندر اور میری اماں بہناں اللہ انہاں چہریاں نو کدے کسے دا محتاج نہ کریں ہمیشہ اپنا ہی محتاج رکھیں اللہ سونیا اس مسجد دے اندر جننے تیرے گھر دے مہمان تیرے پرونے تیرے گھر وچ آئے نے اللہ اسی تیرے درد فقیراں تیرے درد سوالی تے منگتے ہیں اللہ مسجد تو باہر جان تو پہلا ساڑیاں چوڑیاں دے وچ اپنی رحمت دی خیر پا دیں اصلاح معاشرہ عنوان تساں فلیکساں تے پڑھے ہیں اور میرے ذمہ بھائی محمد اشتیاق صاحب اور فوجی صاحب قاری آصف صاحب دیگر انتظامیہ نے میرے ذمہ اصلاح معاشرہ دا عنوان لایا انشاءاللہ میں پوری ذمہ داری دے نال بیان کراں گا انشاءاللہ اللہ دی رحمت اور اللہ دی توفیق دے نال اور تسی پوری ذمہ داری دے نال دھیان دے نال تے توجہ دے نال سنو گے انشاءاللہ پھر اساں سنا کے تے تساں سن کے اے دے اتے عمل کرن دی کوشش کرنی ہے کرو گے نا لیکن اے مینوں پتہ ہے کہ ساڑی اصلاح ہونی اچھی بولو ہونی نہیں اے پڑھی لکھی گل میں کرنے کیونکہ ساڑی اصلاح دا دروازہ بند ہو گیا ہے جے کسے دی اصلاح بندہ کو کرے نا تے او بندے دے گڑ پہ جاندہ چل تینوں بڑا پتہ ہے مسئلے دا تینوں زیادہ تے میں ہی جاندہ کوئی مولوی اصلاح کرے عالم دین اصلاح کرے اینوں بڑا پتہ ہے کیڑے مدرسے دا فارغ ہے دین دی گل نا میرا اسلام کہندا ہے میرا مذہب کہندا ہے دین دی گل شیطان بھی دے تے او دے کو بھی چنگی گل ملدی ہوئے تے او بھی لے لو میرا دین کہندے مصطفیٰ دی مور لگ جاندی ہے انشاءاللہ میں بیان کراں گا ہن سب تو پہلے نمبر تے ساڈا معاشرے دے وچ بگاڑ ہے اور معاشرہ ساڈا بگڑیا ہویا ہے کوئی چیز خراب ہو جائے نا تے انہوں صحیح کرنے واسطے کوئی صحیح چیز ویکھنی پیندی ہے جے میں موبائل خراب ہویا ہوئے او دی سیٹنگ خراب ہوئی ہوئے تے دوسرا اس کمپنی دا موبائل لیانا پینا یا کسی دوست کو ویکھنا پینا او دی سیٹنگ کتھے وے او پھر اس موبائل نو او دے والے ویکھ کے صحیح کرنا پینا ہن اسی اس وقت مسجد وچ اسی بیٹھے ہیں ساڈیاں سوچاں فکراں پوری توجہ ہے نا توجہ ہے ماشاءاللہ ہن کوئی ایسا معاشرہ لبھیے جس معاشرے دے وچ کوئی عیب نہ ہوئے اور جیڑا معاشرہ اصلاحی ہوئے اور او دی اصلاح ہوئی ہوئے اور انہوں اسی ویکھیے تے انہوں کاپی کر لئیے تاکہ ساڑیاں خامیاں اور غلطیاں ساڑیاں دور ہو جان اسی دور نہیں جانا اسی دور نہیں جانا اسی نیڑے ہی
साडा हमसाया मुल्क हिंदुस्तान है और बड़ा चंगा मुल्क है, क्योंकि सारे फिल्मां दे हीरो दे अंदर, सारियां फिल्मां दियां हीरोइनां ओहदे अंदर, भंड ते कंजर ते मरासी सारे इंडिया दे अंदर ने। ये माशरा तुहानूं पसंद है? बोले नहीं सारे? चलो हिंदुस्तान वाला माशरा तुहानूं पसंद नहीं ते फिर असीं अमेरिका दी मिसाल लै लैने आ। लम्मियां ते साफ सुथरियां सोहणियां सड़कां, सोहणियां बिल्डिंगां, साफ सुथरे लोग और गंदगी दा कूड़े किरकट दा नामो निशान भी नहीं। लेकिन 70% आबादी उत्थे दी एवें इदां दी है कि जिन्हां अपने बाप दे नाम दा भी नहीं पता। ये मुआशरा तुहानूं पसंद है? यूरोप में चले जाने हम, इसी तरह यूरोप का हाल। और चाइना के अंदर इन्नी फास्ट दुनिया है कि जेड़ी चीज उन्होंने सामने रखो, जेड़ी चीज का भी उन्होंने टारगेट यहूदी दा बचाए। उस तो बाद भी आंदा रहा मस्जिद नबी दे अंदर ते मेरे नबी पाक ओदे तो भी ज्यादा कीमती तोहफे उन्होंने देण लग पए, ओदे तो भी ज्यादा कीमती चीज़ां उस बच्चे नूं तोहफे दे तौर ते देण लग पए। अल्लाह जानदा है मैं इत्थे अपने भरावां नूं कहांगा, उलमा दी जमात नूं कहांगा, अगर कोई आम बंदा कोई चीज़ देवे, कोई तोहफा देवे, मेरे नबी दी सुन्नत उन्होंने जवाब दे विच चंगा लुटाया कर। हजूर फरमाया उहदे तो बेहतर लुटाया कर। अगर बेहतर नहीं लुटा सकदा ਉਹਦੇ वर्गी चीज़ उदा दी चीज़ उन्होंने तोहफे विच दे दिया कर। कसम है मैं बड़ा राजी होया अज भाई इश्तियाक साहब मजदूर बंदा है तेरे घर के अंदर, मैं दस्तरखान ते बैठा तेना राजी होया। किते बकरे का गोश्त पिया है, किते अनाब देसी मुर्गे का गोश्त पिया है, किते कस्टर्ड पिया है, किते नमकीन चावल पे ने, किते कुछ। कसम है मैं पूरे पंजाब दे विच सफर करदा हूँ, इदां दा खाना मैं कदी किते नहीं खाता हो। इदां दी मुहब्बत, इदां दा प्यार ते इदां दा टेस्ट मैं बड़िया बड़िया महंगिया होटलों से दोस्त लैके जाते हैं तो असी खाना खाने आओ। लेकिन 87 वाले तुसी नंबर लै गए हो। कसमें पूरे पंजाब दे विच मैं इदां दा खाना एडी मुहब्बत वाला किते नहीं खाता जिन्ना मेरे भाई इश्तियाक साहब ने जियाफत की है, खाना खवाया है। अल्लाह मेरे भरा दी जवानी च बरकत पाए, तेरे कारोबार च बरकत पाए। अल्लाह ये पैसों तेरे मालो जान दे विच अपनी रहमतां नंदूल फरमाए। मेरे नबी पाक नूं तोहफे देण लग पिया, हजूरे नूं तोहफे देण लग पाए। एक दिन आप चलदियां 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 हजूर ने वेख्या, सज्जे वेख्या, खब्बे वेख्या, सामने मस्जिद नबी दे अंदर बच्चा नजर ना आया। मेरे नबी पाक ने फरमाया मेरे गुलामों है बच्चा जेड़ा यहूदियां दा हुंदा सी मैनूं नजर नहीं आंदा। कमली वालिया सोहणिया महबूबा वो ते बहुत ज्यादा बीमार हो गया है, बिस्तरे मरग ते लेटे है, बीमारी इन्नी शदीद है, उहदे कोलों चलिया नहीं जाता, टुरिया नहीं जाता, उठ के बैठा नहीं जाता। मेरे नबी पाक ने फरमाया मेरे गुलामों उहदे घर दा किनूं पता है? फरमाया या रसूलल्लाह मैनूं उहदे घर दा पता है। फरमाया तुसीं उहदा घर पुछ के की करना है? फरमाया मैं उहदे घर जावांगा, उहदा हाल पुछ के आवांगा, उहदी तीमारदारी करके आवांगा, उहदी बीमार पुरसी करके आवांगा, ओदी बीमार पुरसी करके आवांगा, ओदा हाल पुछ के आवांगा, ओदी तीमारदारी करके आवांगा। इधर वेख्या जे मेरे नबी पाक भी चले ते सहाबा भी चले, चलदियां चलदियां मस्जिद नबी चो बाहर निकले। इधर अगे की हाल है? बच्चा रोज इंतजार करदा है नबी पाक दा, इंज दरवाजे वाल वेखदा है। तेरी मां ने एक दिन आखिया पुत्र किदा इंतजार करदा रहना है? दरवाजे वाल वेखदा रहना है। 3-4 दिन हो गए जिदन दा तू बिस्तर ते लेटे वेना रहना है दरवाजे वाल। अम्मी जी मैं वेखना है जिदे कोल मैं रोज जाता सा ते मैनूं तोहफे दिंदा सी, जिन्ने वास्ते मैं तोहफे लैके जाता सा। मैं मुसलमाना दे नबी दा इंतजार करदा हूं। मां रो के कहण लगी पुत्र ओने कदी भी साडे दरवाजे ते नहीं आउणा, क्योंकि साडे ते उन्हां दे रस्ते अलग अलग ने। ओ मुसलमान ने ते असीं यहूदियां, ओ मुसलमान ने ते असीं गैर मुसलमान। ओ नबी पाक अलैहिस्सलाम दा कलमा पढ़ देण ते ओ नबी ने वक्त दे ते असीं ना गैर मुसलम ते यहूदियां। पुत्र मायूस हो जाओ, पुत्र हाँ आप झाग ला दे, दुनिया के अंदर उन्हें कभी भी नहीं आना, वो दिन आप तेरे दरवाजे ते कभी भी नहीं आएगा। इसे दौरान ही मेरे वीरों नौजवानों जरा सुनिया जे ध्यान नाल इस वाक्य दिल दे विच जगा दिया जाए। ये गल्लां करदे ने पैते दरवाजे ते दस्तक होई, यहूदी बाप दौड़ के चलदा चलदा दरवाजे ते गया। हजूर ने दरवाजा खड़काया ते यहूदी ने पूछा मन दकल बाप दरवाजा किने खड़काया? अगों आवाज आई आना मुहम्मद, मैं मुहम्मद बिन अब्दुल्ला आया हूँ, मैं अबुल कासिम आया हूँ। अल्लाह जानदा है ना दरवाजा सुनन नाम सुनन दी देर है। यहूदी ने फौरी दरवाजा खोल दिता। मेरे नबी पाक नूं यहूदी ने गल ना ला
لیا تے رون لگ پیا اچھی اچھی. میرے نبی نے فرمایا خیر ہے اللہ والے کیوں رویا ہے؟ آندا ہے میرے انہیں دنوں گے میرا بچہ تہاڈا انتظار کردا پیا ہے, انہیں دنوں گے میرا پتر تہاڈا انتظار کردا پیا ہے. تے آندا سی او ضرور آئے گا, وہ کہندا رہیا ہے کہ وہ محمد کریم ضرور آن گئے تے اج تسی او دا حال پوچھن واسطے آ گئے ہو. فرمایا حوصلہ کر, غمزدہ نہ ہو, پریشان نہ ہو, اللہ سب کچھ ٹھیک کر دے گا. جناب یہودی اگے اگے تے میرے نبی پاک علیہ السلام پیچھے پیچھے تے پیچھے سے آبی چل دیاں نبی پاک جڑے ویلے دے چار پائی دے قریب گئے. یہ بچہ استقبال کرنا چاہتا ہے نبی پاک دا, اٹھ کے ملنا چاہتا ہے نبی پاک نو, لیکن بیماری اتنی شدید ہے دے کو اٹھیا نہیں گیا. حضور جلدی جلدی دی چار پائی تے بیٹھ گئے. ادھر ذرا ویکھیا جے دھیان نال, ایک ہاتھ دے نال میرے نبی پاک نے دا ہاتھ پھڑ لیا, ایک ہاتھ دے نال سر وچ پیار پھیرنا شروع کیتا. بڑی محبت دے نال میرے نبی پاک پوچھدے رہے, میرے پتر, او میرے لال, او میرے بیٹے, ہن کیوں نہیں ہوندا مسجد نبی دے اندر؟ بچے دیاں اکھاں چوں آنسو تے بچہ چھم چھم رو رہا ہے. بیماری اتنی شدید ہے یہ کو بولیا نہیں گیا. نبی پاک نال گلاں کرنا چاہتا ہے لیکن بولیا نہیں گیا. میرے پیغمبر نو پتہ لگ گیا کہ بچاؤ چند منٹاں دا مہمان ہے, یہ بچے دی ساواں والی ڈور ٹوٹن والی ہے. میرے نبی پاک نے فرمایا میرے بیٹے اسلم, اسلام قبول کر لے, میرا کلمہ پڑھ لے تے مسلمان ہو جاؤ. یہ کو بولیا تے نہیں جاندا, عربی سمجھدا سی تے نے سوالی انداز نال اپنے باپ وال ویکھیا. ادھر ویکھیا ذرا میرے وال دھیان کریا جی, یہ سوالی انداز اپنے باپ وال ویکھیا, ابو جی مینوں مسلماناں دا نبی کلمے دی دعوت دے رہا ہے تے ہن کی کراں؟ سوالیہ نظراں دے نال, سوالیہ انداز دے نال. اللہ جاندا میں کہاں گا اودوں دا یہودی بھی چنگا سی, کہن لگا میرے پتر, او میرے لال, او میرے بیٹے, جو تینوں محمد بن عبداللہ کہندا ہے اوویں کر لے, کیونکہ کریا نو خالی نہیں موڑی راو, جویں تینوں آندے نے اوویں کر لے. سن لو ذرا دھیان نال, ستاسی دے رہن والے میرے پیغمبر نے پڑھیا, میرے بچے پتر میرے نال نال میرے پیچھے پیچھے پڑھو, اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمدن عبدہ ورسولہ. ادھروں بچے نے پڑھیا, آہستہ آہستہ ہونٹاں نو ہلاندا پیا ہے, آہستہ آہستہ آواز نال ہونٹ ہلدے پے نے تے پڑھدا پیا ہے. ادھروں کلمہ مکمل ہویا, ادھروں بچے نے آخری ہچکی لئی تے روح پرواز ہو گئی. میلا میلیاں دا, یاراں بیلیاں دا, پیر نبی ولی امام زادے ساتھ چڑھ گئے نے یاراں بیلیاں دا. ایک دن تسی بھی اتھوں ٹر جانا, کنڈا مار کے اینا حویلیاں دا, میم موت دیان ہوا وگی, لوگوں واسطے شہر ویران ہو گئے. الو بول دینے سنیاں بیٹھ کھاتے, خالی بندیاں بعد مکان ہو گئے. جنہ باغان دے گئے نے ٹور مالی, اوہ سکھ کے ٹنگراں مانگ ہو گئے. نہیں پتر جنہ دے اس جہان اندر گم ہونا دے نام و نشان ہو گئے. اللہ جانتا ہے, ذرا سنیا جتیان نال, اور سن لو ستاسی دے رہن والے ہو میرے ویرو, جتھوں جتھوں بھی آئے ہو. میرے نبی پاک اے نہ روئے, حضور بچے دی میت دے نہ روئے, داڑھی ہی جوانا میرے نبی پاک دی پار گئی. صحابہ نے دلاسا تے حوصلہ دیتا ہو, اللہ دے نبی جی اتنا غم کیوں کر دے ہو, یہ کیڑا تہاڈے ٹھڈ دا جمیا سی یا تہاڈا پتر سی؟ فرمایا نہیں ہو میرے غلامو, الحمدللہ الذی انقذہ بی من النار. فرمایا میں اللہ دا شکریہ ادا کردا ہوں کہ محمد دی وجہ تو اللہ نے ایک جانو جہنم دی اگ تو بچا لیا ہے. کی دی وجہ تو اللہ نے بچا لیا؟ محمد دی وجہ تو صلی اللہ ہو. ذرا آواز ہے, میں درود بار بار تاں پڑھا رہے ہیں تاکہ تہاڈے بیٹھیاں دے نام اعمال چ نیکیاں ہوندیاں رہن. صلی اللہ ہو. اچھا میں نا نام نبی پاک دا لینا ہے, جننے تسی بندے بیٹھے ہو نا, میں دعا کردہ اللہ سونیا یہ درود پڑھن تے درود دی برکت نا سارے آنیاں دلی مرادہ پوریاں ہو جان. محمد سارے پڑھو درود سونے نبی اتے, تے رب پڑھن دا حکم فرما دیتا. رب نو پتا سی کئیاں نے نہیں پڑھنا, تائیوں وچ
وچ نماز دے پا دیتا آپ پڑھے وہ آپ پڑھے فرشتے نہیں پڑھن سارے تے سب نو پڑھن دا حکم فرما دیتا 87 لواڑے ہو سارے پڑھو کلمہ درود والے دا امتی بنا دیتا صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا الحمدللہ الذی انقذہ بی من النار اللہ نے میری وجہ تو ایک جان نو جہنم دی اگ تو بچا لیا ہے ہن اینے تسی بیٹھے ہو مینوں ذرا ایمان نال جواب دیا جے نبی پاک کدی انہاں دے گھر نہ جاندے تے بچے نے مسلمان ہو کے مرنا سی کدی بھی مسلمان نہیں سی ہونا موت تے اودی بیچارے دی آئی پئی سی کہ نہیں تے مر جانا سی اونے بیچارے نے تے جے نبی پاک گئے نے تے کون گئے نے جہانہ دے پیغمبر گئے نے جہانہ دے سردار گئے نے نبی پاک پتہ لین واسطے گئے کیدا پتہ لین واسطے گئے توجہ ہے تے بولو کیدا پتہ لین لگے آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میری مامی علی مقام حسنین دینا نہ جانن محبت کرنے والوں میرے مدنی کریم آقا دی محبت لہ کے بیٹھنے والوں میرے پیغمبر گئے نے یہودیاں دے کر دے اندر تے یہودیاں دے بچے دا پتہ لین واسطے اصلاح معاشرہ سننے والوں آج کنے مسلمان نے جڑے سکیاں پراواں نہ کوئی گل ہو جائے آندا میں نہیں تیرنا بول داؤ نہ تو میرے مرے تے آئی نہ میں تیرے مرے تے آنا کدی نبی پاک اگر او دا پتہ لین واسطے نہ جاندے انہیں مسلمان صحابی کے نہیں سی مرنا میرے نبی پاک دا پتہ لین واسطے گئے نہیں اللہ جاندہ پرا دا مخالف ہو گیا نکی نکی گل تو لڑ دینے بیمار بھی ہوئے پتہ لگے تے پھر جا کے ناو سن لو تیانا بیوی کو پوچھ دینے بچیاں کوڑوں بیمار ہے ہاسپٹل پہ آئے تے میں چلا جاواں کہ نہ جاواں اللہ جاندہ کئی بری بیویاں دیوں نے انج کیتا پر مگروں لین دے مردہ تے مرے اللہ جاندہ سن لو تیانا کئی بندے گل من کے نہیں جاندے بیوی بچیاں دے پر آمان دا پتہ لین واسطے نہیں جاندے تے کئی نا بیوی ٹورے نہ ٹورے پر آ ٹور نہ ٹور پتر ٹور نہ ٹور کل نہیں ٹور پہنے ہسپتالاں سے جا کے لب دے پھر دینے چیچا وطنی دے ہسپتالاں دے اندر میرا پرا فلانی وارڈ دے اندر فلانے نا سنو تیان ہسپتال دے اندر میرا پرا آیا ہے لب دے جدو جا کے پراواں نو مل دینے تے قسمیں پرا مل دے سینے نہ لاکے اے بھی روندہ تے ملن والا ان والا بھی روندہ تے جدو کئی ورہ پرا مل کے باہر نکل دینے تے پچھوں پرا اللہ نو پیارے ہو جان دینے پھر پتیجیاں دینے چاچا جی میرا ابو پتہ نہیں تینوں اڑی خدا سے تایا جی میرا ابو پتہ نہیں تینوں اڑی خدا سے اس واسطے ویرو نوجوانوں زندیاں نہ صلح کرو زندیاں دے پتے لاؤ بیمار ہو جائے تے لڑائیاں پیچھے کر داؤ کوئی مصیبت بن جائے تے لڑائیاں جھگڑے پیچھے کر کے اپنے پراواں نہ جڑو میرے پیغمبر تے غیر مسلم بچے دا پتہ لین واسطے گئے آؤ مسلمانوں ذرا سنیا جے دھیان نال سیرت ابن حشام دے اندر البدایہ و نہایہ دے اندر اللہ جاندہ ہے الاصابہ فی تمییز صحابہ دے اندر جلد نمبر 8 دے اندر تفسیر ابن کثیر دے اندر تفسیر احسن البیان دے اندر مولانا صفی الرحمن مبارک پوری رحمت اللہ علیہ نے اپنی کتاب الرحیق المختوم دے اندر تحسیر القرآن دے اندر اے واقعہ لکھا ہے ذرا سنیا جاتے ہیں میرے نبی پاک نے مکہ فتح کیتا مکہ فتح کرن تو بعد حنین دی طرف پیش قدمی کی دے حنین بھی فتح ہو گیا اس تو بعد طائف بھی فتح ہو گیا میرے پیغمبر دیاں 11 حوازن دا روح کیتا طائف دے مکے دے درمیان ایک بڑا بڑا علاقہ جیدہ نا حوازن ہے اتھوں دے رہن والے کافر تے مشرک لوگ کہنے لگے اور فتح مکہ بھی ہو گیا تے طائف بھی فتح ہو گیا حنین بھی فتح ہو گیا مسلمانہ نے ساڑھے وار روک کرنا ہے انہوں تو پہلے ہی ہسی انہوں تے حملہ کر کے مقام دیں ہے اے حوازن تو باہر نکلے پیغمبر دیاں 11 تے حملہ کرنے واسطے حملہ نہ کر سکے تے قیدی ہو گئے میرے نبی پاک نے 11 نے قید کر لیا جان دے 79 دے رہن والے جدوں مجاہد جنگ تے جاندے نے مال غنیمت بھی ملدا ہے تے قیدی بھی ملدے نے اللہ جاندا ہے جڑے ویلے او قیدی قید ہو کے نے میرے نبی پاک نے 11 نے قید کیتے نے حضور دا خیمہ چند کلومیٹراں دے فاصلے تے لایا ہے تے انہاں قیدیاں دے خیمے ایک جگہ تے انج صحابہ کرام نو نگران بنا کے کھڑا کیتا انہاں قیدیاں دے اندر ایک وڈیری جی عمر دی بی بی قیدن بن
کے آئیے میرے نبی پاک دے یاراں کہن لگے او نبی پاک دے یارو میں تواڈے نبی نو ملنا چاہنی ہوں تواڈے پیغمبر نو ملنا چاہنی ہوں تواڈے پیغمبر نال ملاقات کرنا چاہنی ہوں اے واقعہ ذرا دل دیاں تختیاں تے لکھ کے لے جائے جے تے دل چ جگہ دے آ جائے حضور دے یار کہن لگے بی بی ساڈا پیغمبر ایویں عورتاں دے متھے نہیں لگدا ایویں بیبیاں نو نہیں ملدا اس واسطے اسی نہیں ملا سکتے اے بی بی نے بار بار اصرار کیتا آخر بی بی رون لگ پئی رو کے کہن لگی پترو جس رب نو مندے ہو اس رب دا تانوں واسطہ ہے مینوں نبی پاک نال ملاؤ اللہ جاندا ہے فرمایا بی بی اسی نبی پاک کولوں پوچھ لینے ہوں اگر نبی پاک اجازت دے دین گے اسی تانوں نبی پاک نال ملا دیواں گے سانوں کی اعتراض ہے ایک غلام چلدا آیا آن کے عرض کیتی یا رسول اللہ وڈیری عمر دی بی بی تے تانوں ملنا چاہندی ہے بار بار اصرار کر دیں پئی میرے نبی پاک نے فرمایا اگر وڈیری عمر دی تے لے آؤ اگر عمر سیدھا بی بی تے لے آؤ ادھر ویکھیا ذرا میرے وال میرے ویرو نوجوانو اے پیغمبر دے یار اس بی بی نو لے کے آ رہے نے صحابہ بی بی نو لے کے آ رہے نے این چلدے رستے دے اندر بی بی کولوں پوچھیا گنا صحابہ کرام نے بی بی ساڈے نبی نو ملنا کیوں چاہنی ہے ساڈے پیغمبر نال ملاقات کیوں کرنا چاہنی ہے فرمایا میں کچھ بھلیاں گلاں یاد کرانیاں نے کچھ بھلے رشتے یاد کرانے نے کچھ پرانیاں گلاں کرن واسطے جا رہی ہوں جڑے ویلے نبی پاک دے خیمے دے قریب پہنچی اے بی بی تے نبی پاک اپنے خیمے چوں باہر نکلے حضور نے ویکھیا بی بی آ رہی ہے قریب آن کے نبی پاک دے بی بی نے فرمایا بول کیوں ملنا چاہندی سی بی بی تے اصرار کردی سی اے بی بی رون لگ پئی تے اکھاں چوں آنسو آ گئے کہن لگی میرے ویر محمد مینوں پہچان تے صحیح نہ مینوں سیان تے صحیح نہ میں حلیمہ میں شیمہ بنت حارث ہوں حلیمہ سعدیہ دی بیٹیاں ہوں میرا نام شیمہ ہے جس ماں دا دودھ میں پیتا ہے اسے ماں دا دودھ تسی پیتا ہے جس ماں دی چھاتی نہ لگ کے تسی جناب شیر پیتا ہے تے دودھ پیتا ہے اسے ماں دی چھاتی نہ لگ کے میں دودھ پیتا ہے حلیمہ سعدیہ دی بیٹیاں ہوں تے میرا نام شیمہ ہے میں تفسیرہ میں کتاباں چ پڑھیا ہے اس بی بی نے دعوے نہیں کیتے ایک نشانی بھی وکھائی جڑی میرے پیغمبر نے دیکھی اے حضور نے نام و نشانی دیکھ کے پہچان لیا ادھر ویکھیا ذرا میرے والو اس بی بی نے اپنے بازو تو کپڑا ہٹایا اینی میرے پیغمبر نو اللہ جاندا ہے کپڑا پرا کر کے ایتھے کندے تے حضور دیاں دندیاں دے نشان بچپن دے وچ جڑے وڈے سن نبی پاک نے محبت دے نال اس جگہ تے دندیاں دے نشان نبی پاک دے انہاں میں اس بی بی نے وکھائے فرمایا میرے ویر محمد اے تواڈیاں دندیاں دے نشان تے تاڑے دندان مبارک دے نشان جویں بچپن دے وچ اکثر چھوٹے چھوٹے پر اپنیاں پیناں دے دندیاں وڑ دیندے نے تے او نشان باقی رہ جاندے نے نبی پاک بات فرماندے ہوندے سن انہاں دندیاں دا ذکر تورات دے اندر انہاں دندیاں دا ذکر انجیل دے اندر انہاں دندیاں دا ذکر زبور دے اندر انہاں دندیاں دا ذکر صحیفیاں دے اندر فرمایا دنیا دے اندر میرے نبی نے نشانی میں کی فرمایا میرے غلاموں پیچھے ہو جاؤ اے واقعی میری ذات والی بہن ہے اے واقعی میری دودھ والی بہن ہے جس ماں دا دودھ اس بی بی نے پیتا اسے ماں دا دودھ میں محمد نے پیتا حلیمہ سعدیہ دی بیٹی ہے ایدہ ناشیمہ ہے اے بھائی نواز صاحب ذرا میں اپنا صافہ دے آ جائے میں منظر کشی کر کے جاؤں جی میں حدیث پاک سے پڑھے آئے میں انہوں دس جاؤں تے سمجھا جاؤں حضور نے اپنی کالی کملی اپنا صافہ مبارک اپنے کندیاں تے لے آئے ادھر ذرا ویکھیا جائے میرے والو میرے پیغمبر نے اپنا صافہ اتاریا حضور نے اپنی کالی کملی اتاری میرے نبی پاک نے اپنا صافہ مبارک سدھا کر کے زمین تے وشا دیتا ہوں تے فرمایا میری بہن ایتھے لے آ کے بٹھا دو حضور چند قدم اگے گئے نے میرے نبی پاک نے اپنے گل نہ حضرت شیمہ نو لایا حضرت شیمہ بھی رو رہی نے نبی پاک بھی رو رہے نے صحابہ بھی رو رہے نے اے قسمیں کپڑے میں پائے نے انہاں دی کوئی ویلیو نہیں اے جڑے کپڑے دا میں امامہ بنے اے دی کوئی ویلیو نہیں جڑے کپڑے حافظ عبدالحفیظ تبسم صاحب نے پائے نے انہاں دی کوئی ویلیو نہیں قاری آصف صاحب نے پائے قاری ریان صاحب انہاں دی کوئی ویلیو نہیں کیونکہ اسی عام انسان آؤ ساڑھے خامیاں بھی نے تے غلطیاں بھی نے قسمیں جیڑا کپڑا ہو میرے پیغمبر تے جسم نو لگاؤ اللہ نے قرآن دیاں ایتاں بنا دیتیاں نے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا کپڑا نہیں، یہ کوئی
کوئی عام چادر نہیں، یہ کوئی عام صافہ نہیں، حضور دا صافہ ہے، میرے پیغمبر دی کالی کملی ہے، حضور نے اتاریا تے زمین تے وچھایا تے میرے نبی پاک علیہ السلام نے جا کے اپنی بہن نوں گلنا لایا۔ ایتھے جنے بھی بہناں دے بھرا آئے نے ویرو میں تانوں کہاں گا میں بھی بہناں والا ماں، تسی بھی بہناں والے ہو، بیٹیاں والے ہو، قسمیں سنیا جذرات آن اے بھائی اشتیاق صاحب دی ہمشیرہ دا جناب اگلے دن جناب خامد فوت ہویا، انہاں دا بہنوں ہی فوت ہویا تے جناب فوت کی تو بعد کہنے لگے پہنے تیری دل جوئی واسطے دس میں کنے پیسے تینوں دواؤں، راضی ہو جائیں گے، خوش ہو جائیں گے، خوش کرنے واسطے آندھی ویرہ میں پیسے نہیں لینے، میرا دل کر دے تو عالمہ نساد علماء کرام نساد تے علماء کرام آن کے دعا کرتے میرے خامد دی قبر ٹھنڈی ہوئے۔ اللہ جان دے میرے ویرو نوجوانوں قسمیں میں سلام کرا گا با اشتیاق سامنو جنہاں نے اپنی پہن دے کہنتے تے اپنی پہن دی خوشی دے اندر ایڈا بڑا جلسہ رکھ رہے تے ڈیڈے دوروں علماء صدے آئے۔ میرا یقین تے میرا ایمان ہے اللہ نے میرے اس پرا دی قبر ٹھنڈی کر دیتی ہوئے گی انشاءاللہ، اللہ نے دی قبر نو جنت دا باغ بنا دیتا ہے گا۔ میں دعا کر دینے بچے بیٹھے نے بزرگ تے ماما پہنا دی موجودگی دے اندر اللہ ساڑا جڑا پرا پوت ہوئے تیرا مہمان بنے ہیں 1.5 مہینہ پہلا ہوں 1.25 مہینہ پہلا ہوں، اللہ اس اپنے بندے دی قبر نو جنت دا باغ بناؤ، اللہ اپنے اس بندے دی قبر نو نور نہ منور فرماؤ۔ قسمیں میرا دل راضی ہو گیا آج اس دور دے وچ بھی انج دے بھرا نے جڑے اپنی بہناں دی خوشیاں واسطے انہاں کچھ کر جاندے نے، نہیں تے کہ میں پورے پنجاب دے وچ سفر کردا ہوں میں وینا رہنا نوجواناں دے حالات۔ تھوڑے جے دن پہلاں دی گل ہے ضلع گجرانوالا دے اندر تحصیل نوشہراں ورکا دے اندر ایک بہن اپنے پراواں دے گھر آئی تے اپنے پراواں نوں کہن لگی ویرو میرا کنا حصہ بندا ہے باپ دی جائیداد چوں، کنا وراثت مینوں آوندی ہے۔ جنہوں نے پستول کڈ لیا تے کہندا اگر تو حصے دا تے وراثت دا تے ورثے دا تے جائیداد دا نہ لیا تے تینوں میں فیر مار دواں گا۔ اللہ جان دے تے بیچاری بہن اونوں کی پتہ سی ظالم نبی نہ ہویا پیا ہے دنیا دے مال دے اندر، دنیا دے مال دی حوث دے اندر آندی ہے ویرا اگر تیرے چ انی جڑتے کہ اپنی سکی بہن نوں فیر مار لیں گا جد سینہ اپنا اگے کر دیتا ہو آندی ہے جے اناب تیرا ایڈا جگر ہے تے انی جڑتے تیرے اندر کہ تیرا دل کر پوے گا مینوں قتل کرن واسطے تے مار دے ہونے ہی فیر کل نوں کیوں مارنے نے ہونے ہی مار دے۔ اونوں مان سی کہ میرے نال رل کے جمے ایکو ویڑے چ کھیڑے ہوں، ایکو ماں باپ دے ویڑے چ کھیڑے ہوں، ایکو ماں دی چھاتی نہ لکھ دودھ پیتا ہے، ایکو گھر وچ جوان ہویا ہوں، ایک دوجے دا جھوٹا میٹھا کھا کے جوان ہویا ہوں۔ انہیں کتھوں مارنے نے فیر میں ڈراوندا پیا ہے، انہیں ظالم نے لوڑ کیتا تے 3 فیر مار کے اپنی ماں اپنی بہن نوں قتل کر دیتا ہوں۔ اللہ جاندا ہے دنیا دے مال دے اندر، دنیا دے ہرس دے اندر، دنیا دے حفظ دے اندر ایک گندی دنیا تے گندی دنیا دے مال دے اندر میرے ویرو اور نوجوانوں اپنی بہناں نے دنیا دے اندر انہیں منگیا تے حصہ تے منگنا دین تو پہلا وہ دے چھوٹے چھوٹے بچے یتیم کر دیتے ہیں کنے میرے مسلمان پران ہیں جی انج دے لوگ نے تے انج دے واقعات نے آؤ تانوں میں جناب تواڈے پنڈ دے اندر کڈی وڈی گل سنائی ہے بھائی اشتیاق صاحب نوں میں مبارکباد دواں گا انہاں اپنی یتیم بہناں دے سر تے ہاتھ رکھیا ہے اپنے بھراواں نال اینی محبت کر دینے اپنے بھراواں نال اینا پیار کر دینے جی اج نہیں تے ایک دن آئے گا اللہ اس میرے پران بھی بڑا نوازے گا اللہ نے میرے اس پرانوں بھی بڑا دینا ہے تے بڑیاں رونقاں نے کیونکہ میرے ویر دیاں سوچاں بڑیاں سونیاں نے آندا ہے میرا دل کردا ہے میں مکان بناواں تے جلسہ کراواں کسے دی شادی ہوے تے میرا دل کردا ہے میں جلسہ کراواں ایتھے جنے میرے پرا آئے ہو اس واقعے تے اج دے پنڈ تے اس نوجوان تو نصیحت حاصل کرو سن لو دھیان میرے پیغمبر نے اپنی بہن نوں گل نہ لایا حضور نے اینی محبت اینا پیار ویرو جنن تانوں پتہ لگے اج ملتانوں میری بہن آ رہی ہے جنن تانوں پتہ لگے اج لاہوروں میری بہن ٹر پئی ہے اودن کام تے نہ جایا کر چھٹی کر لیا کر ساری زندگی کم ہی کرنے نے جدوں پتہ لگے بہن کام والے بنگلے پہنچ گئی ہے بہن 50 والا پل ٹپ آئی ہے جدوں پتہ لگے بہن چیچا وطنی اتر آئی ہے ویرو موٹر سائیکل جا کے بٹھا کے لیا کر بلکہ پہلے ہی وہ دے استقبال واسطے جا کے کھڑا ہو جایا کر جدو چیچا وطنی بائی پاس تے اترے بورے روڈ تے اترے اللہ جان دے سن لو دیانن چیچا وطنی اترے اپنی بہن نوں موٹر سائیکل دے بٹھا کے لیا کر رستے دے وچ دکھ سکھ دیاں گلاں کردا آیا کر جدن بہن جان لگے یہ نہ کیا کری تو 87 دے چوک چو رکشا مل جائے گا چیچا وطنی دا تے کانے بنگلے دا اتھوں کو تینوں بس ملتان دی فیصلہ آباد لاہور دی مل جائے گی
جائیں نانا ویرو جی میں لے کے آن دے ہو میں چھڑ کے بھی آیا کرو تے جناب چھڑ کے فوراں واپس نہ آیا کرو جناب اینج دو انا بس آوے گڈی آوے چیچا وطنی بائی پاس تے کھڑی ہوئے تے پینڈ بٹھا دیا کرو کرایا اپنی جیب چو دیا کرو تے جنی دیر گڈی کھڑی رہے کول کھڑا کرلاں کردہ رہا کرو ہو سکتا پینڈ ہے آخری ملاقات ہوئے ہو سکتا پینڈ دوبارہ ملنا نصیب نہ ہوئے تے جدو ڈرائیور گڈی سٹارٹ کرے تے ٹورن لگے 1000 2000 کٹ کے اپنی پینڈ نو پھڑا دیا کرو تے پیار دے کے پوچھیا کرو پینڈ دوبارہ کدوں دیاں اڈیکا رکھاؤں پینڈ دوبارہ کدوں ملنوا سے آئیں گے پینڈ دوبارہ کدوں دیاں تانگا رکھاؤں دوبارہ اپنے پتیجیاں نو اپنی پرجائی نو تے اپنے پرانوں ملنے واسطے کدوں آئیں گے پہنے دوبارہ پھیرا کدوں پائیں گے قسم 1000 2000 نال نہ انہیں امیر ہونا ہے نہ تو غریب ہونا ہے ادھروں گڈی ٹرنی ہے پہنے دعا والے ہاتھ اٹھا لینے نے اللہ میرے پرانوں کسے دا محتاج نہ کریں اللہ میرے ویر نو کسے دا سوالی نہ کریں اللہ میرے ویر نو انہ دیویاں دے کڑوں مکینا لکھ لو تیان نال میری گل قسمیں جی دے واسطے پہن دعا کر دے اللہ عرشان دے رنگ لا دیندہ ہے انہاں پہننا محبت کریا کر انہاں پہننا پیار کریا کر پورے پنجاب وچ روز سفر کر دیں تے میں نوجوانہ دے حالات ویکھدا رہنا ہے اپنیاں یتیم پہنوں نو دبکے بھی مار لیندے اپنیاں یتیم پہنوں نو گالاں بھی کٹ لیندے اپنیاں یتیم پہنوں نو تھپڑ بھی مار لیندے ویرو ہڑپے تو انہاں مہمان ہاتھ بن کے اپیل کردا ہے یتیم پہنوں نو گالاں نہ کڈیا کر یتیم پہنوں نو دبکے نہ ماریا کر یتیم پہنوں نو مندا نہ بولیا کر چند روز دیاں پردیسران اگلے کر سوخ نصیبہ نہ ملنے پتہ نہیں اگے کیویں دے من نصیب ہونے تے کیداں دے متھے لگنے تے کیندے ملنے میں 14 نومبر نو چنگ بیان کر کے آیا ہوں تے میں بیٹھ کے کھانا کھا رہا ہوں 2-3 سالاں دی بچی ادھر ویکھیا جدر آؤ کھیڑ دی پھرے بیٹھ دے اندر تے کول حاجی صاحب میزبان بیٹھے نے قاری آصف صاحب جتنے بھی میرے پراؤ جنیاں بھی اکھاں رو رہیاں نے اللہ ساریاں دیاں بھیناں نو تے تیاں نو سکھ دے وے اللہ جان دا بچی بڑی سونی 2-3 سالاں دی کھیڑ دی پھرے بیٹھ دے اندر کدے صوفے تے چڑھے کدے کلین تے چڑھے میں پوچھیا حاجی صاحب بچی بڑی سونی ہے تے بڑی پیاری ہے تہاڈی پوتری ہے نہیں حافظ صاحب میری نواسی ہے میری دوتری ہے میں کیا کتھے رہندے نے تے ابو کی کردا مغموم ہو گئے تے پریشان ہو گئے تے چپ ہو گئے منٹ 1.5 منٹ چپ ہو گئے تے میں بھی کھانا کھان لگ پیا میں کہا پتہ نہیں کی گل ہے دسنا نہ چاہندے ہون گے میں بھی دوبارہ نہیں پوچھیا 1-2 منٹوں تو بعد بولے تے کہنے لگے حافظ صاحب اس بچی دے بارے پوچھ دے سی کی دساں اس بچی دا باپ شراب پیندا ہے شراب دا نشہ کردا ہے تے 2 سال ہو گئے میری بیٹی نو روز کے بیٹھے ہوں میرے گھر دے اندر شراب پیندا ہے تے شراب دا نشہ کردا ہے میں شرطاں لا دتیاں نے اپنی بیوی بیٹی نو چھڑ دے یا اے پیڑا کم چھڑ دے آندے نے میں تے سزا دے طور تے آکھیا سی میں تے بائیکاٹ اس واسطے کیتا سی تاکہ انہوں سزا ملے اپنی بیوی تے بیٹی دی محبت دے اندر یہ غلیظ تے پیڑا کم چھڑ دے ایتھے جننے بھی صاحب اولاد آئے ہو ویرو پتران دی کھچ کنوں نہیں ہوندے تیاں نال پیار کنوں نہیں ہوندا اپنے خون دی کھچ کنوں نہیں ہوندے پتران نال پیار کنوں نہیں ہوندا قسم پتر دے کنڈا بھی وجہ تے باپ دا کلیجہ تڑپ جاندا ہے ہونا بیٹی دے کنڈا بھی وجہ تے ماں دا کلیجہ ٹوٹ جاندا ہے ہر بندے نو کھچ ہوندی اپنیاں تیاں دی ہر بندے نو کھچ ہوندی اپنے خون دی اپنی اولاد دی آندے نے میں تے سزا دے طور تے آکھیا سی او بدبخت آندا ہے رکھڑیاں نے تے رکھ لے کلڑیاں نے تے کل دے میں دوواں نو چھڑ دواں گا پر شراب نہیں چھڈاں گا دوواں نو چھڑ دواں گا پر میں کم نہیں چھڈاں گا اس واسطے میرے ویروں میں کہنا ہے پیڑاں ہوندیاں نے رونقاں بگانیاں ساڈا کادا دور بابلا جدوں چڑھن پیڑاں نو جوانیاں ویر دیندے دور بابلا اچھا بولنیاں ویر اگے بولیاں بیگانے ہاتھ ڈور بابلاؤ نیوی پاکے اتھے تور جانیاں جتھے دین تور بابلاؤ دکھڑا دل داؤ نہ کسے نو سنونیاں جتھے دین تور بابلا تیاں دورناؤ ویاویں ویکھی بابلاؤ ایدہ لے کے کونا ہوں گا رواں تک تک دل ڈوب جاؤں گا ایدہ لے
لے کے کون آؤں گا تیاں لے پردیس سے بابر پتراں لے جگیراں دکھ سکھ سہنا تے کچھ نہ کہنا تیاں دیاں تقدیراں ایتھے جنے میرے پرایو اگے رمضان مبارک دا چن کل نو چڑھ جانا ہے ویرو اگر کچھ دے سکتے ہو تے اپنیاں بہناں نو راشن لے کے دے دیا جائے غریباں نو بڑا وانڈنا ہے یتیماں نو بڑا وانڈنا ہے بیوہ عورتاں نو بڑا وانڈنا ہے راشن رمضان دا تاکہ سیلفیاں بن تاکہ تصویراں لوگ کھچن تے فیس بک تے چاڑھن جنہاں دے دتیاں رب نے خوش ہونا سی جنہاں دتیاں اللہ نے دور اجر دینا سی جنہاں دے دتیاں مالک نے تیرے واسطے جنت دے دروازے کھولنے سی اس برا دے کر چلا نہیں بڑھ لاؤ اس بہن دے کر چلا نہیں بڑھ لاؤ اپنیاں بہناں نو راشن لے کے دیا جے رمضان داؤ قسمیں تیرے رکھے روزے پتہ نہیں اللہ نے قبول کرنے بھی کہ نہیں کرنے یتیم پانجیاں نو راشن لے کے دیں گا یتیم پتیجیاں نو راشن لے کے دیں گا اپنے گھر وچ بہ کے بھی روزہ افطار کرن گے تے تم ہی اپنے گھر وچ افطار کریں گا یتیم نہ بن جاؤ یتیم بن جی یتیم پتیجا یتیم پتیجی اپنے نام زبان تے افطاری دی کھجور رکھے گی اپنی زبان تے اللہ جان آسمانہ تو میرا مالک کہے گا میرے بندے تیرے روزے تے رکھے مینوں قبول نہیں پر تو یتیماں دے نال احساس کیتا یتیماں نال محبت کیتی اے دے وال ویکھ کے میں تیرے روزیاں نوں وی رنگ لا دتے نے اس واسطے یتیمان محبت کرے اگر ادھر ویکھتے سی میرے پیغمبر نے اپنے گل نہ لایا سن لو اسلام معاشرہ سننے والوں میرے پیغمبر نے اپنی بہن نوں گل نہ لایا حضور بھی رو رہے ہیں تے نبی پاک بھی رو رہے ہیں میرے پیغمبر نے اپنے گل نہ لایا تے اپنی بہن دا متھا چومیا فرمایا میری بہن کیوں اصرار کر دی سی ملن دا فرمایا میرے ویر محمد جڑے میرے خاندان دے قیدی نے اگر مینوں پہچان لیا تے انہاں نوں بھی چھڑ دے قیدی چھڑ دے جڑے میرے خاندان بنو سعد قبیلے دے میں میری بہن جے تو کہنی ہے قسمیں اناب کہن دی دے رہے میں تفسیرہ دیاں کتابیں پڑھے تاریخ دیاں کتابیں پڑھے حدیث دیاں کتابیں محدثین نے لکھے ہیں بہن نے کہن دی دے رہے اپنی بہن دے کہن دے میرے محمد کریم نے انہاں ساریاں قیدیاں نو جڑے حملہ کرنے واسطے آئے سن انہاں نو معاف بھی کر دیتا تے انہاں نو آزاد بھی کر دیتا انہوں نے معاف بھی کر دیتا تے انہوں نے آزاد بھی کر دیتا جدوں معاف کر دیتا نا تے حضرت شیمہ کلمہ پڑھیا تے مسلمان ہو گیاں تے جان لگیاں واپس بنو سعد قبیلے دے اندر تے او جڑے قیدی چھڑے سن او بھی تور پے تے آندے نے اسی شیمہ نو لے کے جانا ہے تے حضرت شیمہ کہن گے چل ٹھیک ہے ویر مینوں اجازت تے میں بھی جاواں فرمایا نہیں بہن وہ چلے نے جڑی کوئی فصل کھیتی باڑی کو مال ڈنگر تہاڈا اوتھے رہ گئے انہاں نو کہہ کے اوتھے جا کے حفاظت کر لین پال سنبھال لین تو میرے کو 4 دن رہ جا محدثین مورخین نے لکھے کہ 1 مہینہ میرے مصطفیٰ نے اپنی بہنوں اپنے کول رکھیا کتنا چیر تو انہوں میک دے دی کہ گلاں کرنے واسطے میک پڑھا دا اللہ دے بندے سیانا بہنا بندہ پوری تقریر تو گلاں کرن دیا اندر آجو نہ کریا کرو ہمیں سیانے بہنے بندے بچے ہو تو پھر بھی بندہ کرے اندر آجو اللہ میرے ویران دی جوانی برکت پائے میں نہ کریا کرو خیال رکھیا کرو دینی محفل دا خیال رکھیا کرو عام محفل دا تے عام مجلس دا فرق ہوندا ہے توجہ ہے نا اندر آجو بھائی جان اندر آجو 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 اندر آجو راہ دیو انہوں اندر آؤں کہ اسی بھی باہر آجئے سارے اندر آجو اندر یہ میں نہ کریا کرو اللہ میرے پرامان دی زندگی دراز فرمائے اچھی کو آمین ادھر ویکھیا جے توجہ ہے نا ماشاءاللہ تھکے تے نہیں اوے اکے تے نہیں پکی گل ہے تیرا محبت نہ کہو سبحان اللہ حضرت شیمہ نو 1 مہینہ میرے مصطفیٰ نے رکھیا تے جب حضرت شیمہ جان لگیاں نا تے نبی پاک نے نا تحفے دے طور تے دل جوئی واسطے بکریاں بھی دیتیاں اور سواری واسطے اونٹ بھی عطا کر دیتا ہے اللہ دا قرآن بے نیاز نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِذَا مَا أُنزِلَتْ سُورَةٌ نَظَرَ بَعْضُهُمْ إِلَى بَعْضٍ هَلْ يَرَاكُمْ مِنْ أَحَدٍ ثُمَّ انصَرَفُوا صَرَفَ اللَّهُ قُلُوبَهُمْ بِأَنَّهُمْ قَوْمٌ لَا يَفْقَهُونَ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ
حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم فإن تولوا فقل حسبی اللہ لا الہ الا هو علیہ توکلت وهو رب العرش العظیم۔ انہیں تندہ ترجمہ کرنا تے گا لگے چلاواں محمد جو رو کر دعا مانگتے تھے، محمد جو رو کر دعا مانگتے تھے، نہ جانے اللہ سے وہ کیا مانگتے تھے۔ کرم کر دے مولا، رحم کر دے مولا، فضل کر دے مولا، تو امت پہ میری وہ اس کے سوا اور کیا مانگتے تھے۔ محمد جو رو کر لے بھی تو سارے جملہ پڑھنا ہے تاکہ ایمان تازہ ہو جائے۔ محمد جو رو کر دعا مانگتے تھے، محمد جو رو کر دعا مانگتے تھے، نہ جانے اللہ سے وہ کیا مانگتے تھے۔ کرم کر دے مولا، رحم کر دے مولا، فضل کر دے مولا، تو امت پہ میری وہ اس کے سوا اور کیا مانگتے تھے۔ صلی اللہ آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میری امام علی مقام حسنین دے نانا جانن محبت کرنے والوں، میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والوں، ایک مہینہ رہن تو بعد جدو حضرت شیمانیاں تیاریاں ہو گئیاں، فرمائے میرے ویر محمد سانو اجازتاں دے دے، اسی بھی جا کے ویکھیاں اپنا کاروبار تے فصل کھیتی باڑی جان دے، میں پھر آ جاواں گے۔ اللہ جانتا ہے میرے نبی نے اٹھ بھی دیتا تے بکریاں بھی دیتیاں، آپ میرے نبی پاک پیدل جا رہے ہیں، فرمایا میرے ویر کرام والے نے کری جانا ہے، اس واسطے سانو بھی کرے جان دی اجازت دے۔ اصلاح معاشرت سننے والو ایتھے میں تو اڈی اصلاح دی گل کرن لگا، ذرا سنیا جے دھیان نال، اللہ جان دا گل سچی ہے۔ کرام والے نے آخر کریں جانا، کراچی چلے جانا ہے، کرام والے نے آخر جانا ہے۔ اے تسی جنے آئے ہو اللہ جان دا جتھوں بھی آئے ہو، اگر اس پنڈ دے تے چند گھنٹے ایتھے رکو گے پھر اپنے گھراں نوں چلے جانا ہے۔ اسی تواڈے کول تھوڑی جی دیر رکنا ہے، پھر اساں بھی اپنے گھراں نوں چلے جانا ہے۔ اللہ جاندا ہے دنیا مسافر خانہ ہے، ہر بندے نے تو چلے جانا ہے۔ اسی تھوڑی دیر واسطے ساسی دے اندر، چیچا وطنی دے اندر، ضلع ساہیوال دے اندر، پنجاب پاکستان دے اندر مہمان آئے ہوں تے اسی کچھ دیر تو بعد اپنے حقیقی کار جنت دی طرف سفر شروع کر لینا انشاءاللہ۔ میں ویرے تو نوجوانوں نوں کہاں گا ویرو رمضان مبارک آ رہا ہے، رمضان مبارک دے آن تو پہلا اپنی دنیا دے اندر اللہ جان دا سوچا نو بدلو، جی میں رمضان مبارک سے زندگی گزار دے ہو، خیر کی نیت کرنی ہے کہ میں رمضان دے سارے روزے رکھنے نے، میں تراویاں بھی ساریاں پڑھنیاں نے، ویرو زندگی دا کوئی پتہ نہیں اگلا سال رمضان دا زندگی چاہے کہ نہ آوے، کیونکہ اتھے چان منور صورتاں دن دے قبری پاؤ۔ میں انا ہڑپے آیا ہوں، ہڑپے دے نال اڈا نائی والا بنگلہ ہے، اڈا نائی والا بنگلہ دے اندر جدو انہاں سن لو تیان نال 2018 دے اندر جدو رمضان دا چند چڑھیا میں 2017 میں اڈا نائی والا بنگلہ دے اندر اتھے ایک مرکز ہے تے اتھے تراویاں پڑھائیاں تے 2017 دے وچ اس بابے نے تراویاں پڑھیاں جی دی گال سناؤں لگا 2018 دا چند رمضان دا جدو چڑھیا انہاں پہلا سویر نو لوکاں روزہ رکھنا ہے، اس بابے نے انہاں سن لو ٹائم نہ سب کچھ لے آندہ پٹھے لے آندے آندہ ہے کہ نا سویر نو رمضان مبارک دا چند چڑھنا ہے تے میں اپنی روٹین بنا لینی ہے کہ میں اپنا فجر تو بعد صبح جا کے پٹھے لے آنے نے، مال ڈگر نو ٹائم نہ پٹھے لے کرنے نے۔ اللہ جان دا ہے رمضان دا چند چڑھے آؤ، اذان نہ ہوئیاں عشاء دیاں تے نماز عشاء دا کے تے تراویاں پڑھیاں تے نیت کی تھی کہ رمضان دا کوئی روزہ نہیں چھڑنا، سارے روزے رکھنے نے۔ اللہ جان دا ہے رات تراویاں پڑھ کے سوتا 2 بجے دا ٹائم ہویا تے ہارٹ اٹیک ہویا، اللہ نو پیارا ہو گیا ایک روزہ رکھنا بھی نصیب نہیں ہویا۔ ایتھے چان منور صورتاں دن دے قبری باؤ
इत्थे रंडियां होण सुहागना अजे मनो नहीं लथा चाओ इत्थे गाने बनन वालियां मारन रो रो टाओ इत्थे बंदे आओ परौना है तू आया परौणियां नूं जाना पैंदा है इत्थे किसे भी नहीं पक्का डेरा लाया कसमें वीरो हाथ बन के तरला पा के कहना है 2026 दे रोजे आए ने ते रख ले पता नहीं 2027 दे रोजे नसीब होने ने कि नहीं अल्लाह जानदा है इत्थे बंदे आओ परौणा है तू आया परौणियां नूं जाना पैंदा है इत्थे किसे भी नहीं पक्का डेरा लाया परौणियां नूं जाना पैंदा है पुछ उन्हां लोकां कोलों उन्हां दा की हाल है पुछ उन्हां मावां कोलों उन्हां दा की हाल है टुर गया जिन्हां कोलों पुत्र नौजवान है पुछ उन्हां भैणां कोलों उन्हां दा की हाल है टुर गया जिन्हां कोलों वीर नौजवान है उन्हां मावां भी गम सीने लाया उन्हां भैणां भी दुख सीने लाया परौणियां नूं जाना पैंदा है इस दिल नूं मैं बड़ा समझाया इन्हां हत्थां नाल मैं कुंबा दफनाया परौणियां नूं जाना पैंदा है अल्लाह जानदा मेरे वीरो नौजवानों कुछ नहीं होया कसमें थोड़ा जिहा ब्लड प्रेशर आई होवे ते तू रोज़ा छड़ देना है थोड़ी जी शुगर वध जाए ते तू रोज़ा छड़ देना है वीरो बीमारी होवे ते हालांकि शरीयत विच इजाजत है रोज़ा ना भी रखे ते खैर किसी नूं रखा देवे ते खैर इस जनाब इजाजत तो कई बंदे इन्ना फायदा चुक देने आंदे बीमार ने ते रोज़ा रखना नहीं उन्होंने रुखसत बीमार दी खैर है फिर थोड़ी जी बीमारी वास्ते रोज़े जाया ना कर कबर दे विच पता लगना है एक एक रोज़े की कीमत दा कबर विच पता लगना है एक एक रमजान दे रोज़े की कीमत दा इस वास्ते जिन्ने भी नौजवान है अज मस्जिद दे विच जलसा होया ते जस्से दा मुल मुड़ना चाहिए है हर मेरा वीर ते नौजवान ते मेरी मां भैन नियत करके उठन अस रमजान दे सारे रोजे रखने ने रमजान दियां तरावियां पढ़िया करनियां ने रमजान दे रोजे रखने ने क़यामुल लैल करना है जनाब तक रातां दे विच असां लैलतुल कदर लभनी है तरावियां पढ़नियां ते ज़िक्र अज़कार करना है मेरे तो पहला हफ्सा दसते पैसन जिहड़ा जिक्र करदा है अल्लाह दा शुक्र करदा है अल्लाह उहनूं होर दिंदा है इस वास्ते मेरे वीरों जिंदगी दा कोई पता नहीं केड़े मोड़ ते शाम हो जाए नेकियां दा मौसम बहार आ रहा है इस नेकियां दे मौसम बहार दी कदर करया जे याद रख लो नींद ते कबर विच जाके भी पूरी नहीं होने कईयां बंदियां नूं कबर चों भी उठ के उलामा बैठे ने ना कोनों पुछो कईयां बंदियां कबर च उठ के कहना सी हुणे ही असीं सुते सी ते सानूं किन्ने जगा लिया हुणे ही असीं सुते हां सानूं किन्ने जगा लिया उत्थे जाके भी कईयां बंदियां दी नींद पूरी नहीं होनी इस वास्ते रमजान मुबारक दी कदर करया जाए इस साडे कोल मेहमान अल्लाह दा महीना रहा है कसमें मैं भाई इश्तियाक साहब दा मेहमान आऊँ ते उन्हें मेरी कदर की ते मैं सारे पिंड ते राजी आऊँ ते मौलवियां 20 जगह ते जाना होंदा है हर जगह ते जाके दसणगे कि 87 वाले बड़े मेहमान नवाज ने 87 वाले बड़े अल्लाह वाले ने 87 वाले बड़ी मेहमान दी मेहमान नवाजी करते हैं इस तरह वीरो रमजान अल्लाह दा मेहमान महीना मेहमान बन के आया है ते जे ना मेहमान महीने ने अल्लाह दे कोल जाके साडी शिकायत ला दी ते 10 क़यामत वाले दिन इन्हें सिफारिश भी करनी है रमजान ने ते इन्हें खिलाफ भी गवाही देनी है किते ओ ना वे रमजान तेरे खिलाफ गवाही दे दे अल्लाह ने मेरी कदर नहीं की मेरे हुंदियां दिन नूं खांदा पींदा रहा मेरे हुंदियां लोकां नूं गालां कढदा रहा मेरे हुंदियां जनाब खांदा भी रहा ते पींदा भी रहा ते गाने भी सुनदा रहा फिल्मां भी वेंदा रहा अल्लाह जानदा मेरे वीरो रमजान अल्लाह दा मेहमान ते शिकायत ना लवा लिया जे इस वास्ते दी कदर करया जे इस वास्ते ते अल्लाह दा कुरान कहंदा या अय्युहल्लज़ीना आमनू कुतिबा अलैकुमुस सियामु कमा कुतिबा अलल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तक़ून फरमाया मेरे वीर मुहम्मद करम वाले ने करी जाना मैनू इजाजत दे दे इधर वेख्या जरा मेरे वाल हजरत शीमा जा रही ने चलदियां चलदियां नबी पाक सरहद ते छड़ के आए अपनी भैन नूं ते जदों छड़ के वापस आए ते नबी पाक दी आंखां चों आंसू जेड़े वेले चलदियां चलदियां हजरत शीमा पहुंचियां बनु साद कबीले दे अंदर अल्लाह जानदा वेख्या उन्हां सारे नबी दा कलमा पढ़ के मुसलमान हो गए ने वो सारे ना
نبی پاک دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. اور بنو سعد قبیلے والے ادھر ویکھو میرے بھائی مہمان آ گئے نے ماشاءاللہ. او بنو سعد قبیلے والے نا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے تے حضرت شیمہ ادھر ویکھیا جی میرے بھائی ادھر ویکھو توجہ ہے نا. حضرت شیمہ جا کے پوچھیا میرا تے بھرا سی تے میں بچپن چ اونوں پالیا تے سنبھالیا تے ہن وی مہینہ رہ گئی ہاں تساں کی ویکھیا کلمہ پڑھے. سارے بھائی قصبہ ہو کے کہن لگے طائف والے حوازن والے بنو سعد قبیلے والے بھین شیمہ سانو بہتیاں گلاں دا تے نہیں پتا اینی گل ہی اسی جاندے ہاں جیڑا پیغمبر اینیاں سالاں بعد اپنی دودھ والی بھین نو نہیں بھولیا محمد قیامت نو سانو بھی نہیں بھولے گا. وہ قیامت نو سانو بھی نہیں بھولے گا. حضرت شیمہ تے حلیمہ دی گل ہے سب نفل پڑھ لین تے میں انہاں چیر سنا دیاں ذرا پیار نہ کہو سبحان اللہ. حضرت شیمہ تے حلیمہ دی گل نہیں ہے کہندے چم کے حلیمہ سرکار نو شالا نظر نہ لگے میرے لال نو. انجنے گجرا والا تو مہمان آئے تے سفر بڑا لمبا کر کے آئے انہاں دی تھکاوٹ اتر جائے ذرا ہاتھ چوک کے کہو سبحان اللہ. کہندے چم کے حلیمہ سرکار نو شالا نظر نہ لگے میرے لال نو نظر نہ لگے میرے لال نو. جاندی واری ڈاچی میری پیچھے پیچھے رہی ہے آندی واری ساریاں تو اگے لنگ گئی ہے. جاندی واری ڈاچی میری جاندی واری ڈاچی میری پیچھے پیچھے رہی ہے آندی واری ساریاں تو اگے لنگ گئی ہے آندی واری ساریاں تو اگے لنگ گئی ہے. پر لگ گئے نے اٹھنی دی چال نو پر لگ گئے نے اٹھنی دی چال نو شالا نظر نہ لگے میرے لال نو نظر نہ لگے میرے لال نو. کہندے چم کے حلیمہ